صدق رسول نبی کریم الامین معدن جود و کرم چشمہ صدق و صفا حضرت پیر سید مسعود الحسن چند پیر مرد خدا ناقصوں پہ ہو کرم بحر محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم درود شریف پڑھیں سارے بابا الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. دیکھو نعت کا سارے ہوں نبڑ گئے میں آ گیا تو میں کیا نا بھی میں نے تو علامت سمجھا کرو گے اس کے بعد لگ گئی ٹھیک ہے کام ہونا ہے تھوڑا جی بابا دے بلا تو پڑھ سو نا اور تھوڑی تقریر کر سکے ہلے جی رہے تو لمبی کرمی اس واسطے جی چاہتے ہو جلدی ختم ہوئی تو اونچی آواز نہ پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین. حضرات گرامی قدر صاحب صدر میرے حضور والا شان شیخ طریقت منبع علم و حکمت حضور شہنشاہ ولایت الحاج پیر سید مسعود الحسن المعروف چند پیر گیلانی شاہ صاحب اور عابد حراج صاحبزادہ والا شان قاری قرآن حضرت علامہ پیر الحاج سید محمد عرفان محسن گیلانی شاہ صاحب اور دیگر جتنے حاضرین آج اس کے اندر آئے ہو اللہ تعالیٰ سب دانا قبول فرمائے اور جو بندہ جس نیت نہ آیا ہے اللہ تعالیٰ سب دی خالی جھوڑیاں گوھر مراد نہ بھرپور فرمائے. عزیز دوستو پورا سے ایک سید زادے دا اور مہینہ محرم الحرام شریف ایک گل یاد رکھو کہ زندگی دے اندر خالق کائنات نے جس بندے نو جتنا بھی بڑا مقام عطا کیتا ہے جتنا اس نو مرتبہ اس نو رتبہ اس نو شان دیتا ہے اوڈا بڑا رب نے اس کو امتحان بھی بغیر امتحان تو بغیر اس کی ازمائش تو رب نے انہوں شان نہیں دیتا. آج اگر سادات دا مقام ہے سادات دی قدر ہے اہل بیت دا ذکر ہوتا ہے اہل بیت دا نہ لیا جاتا ہے سادات دی غلامی نو باعث شرف سمجھا جاتا ہے کہ وہ دی وجہ یہ ہے کہ مولا حسین نے کربلا و آباد ایک خان وعدہ ہے اس زہرہ بطول دا کہ جنہ دے گھر مولا مرتضیٰ شیر خدا جے عظیم اور جلیل القدر شیر خدا دا اس حال سے داخل ہوئے کہ اپنی زوجان ہوئی گل کرن کہ میں آج بیٹھیا کہ عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ رسول اللہ دی دعوت کیتی ہے کہ انہوں نے رسول کریم صلی اللہ علیہ وسلم کو اپنے گھر بلایا ہے کہ ہر قدم دے بدلے ایک ایک غلام آزاد کیتا ہے کہ میرا دل چاہتا ہے آج ساڑھے کوئی غلام ہوں دے اسی بھی آزاد کر دے کہ جناب سیدہ زہرہ پاک فرمایا سرتاج من گھبراون دی ضرورت نہیں اگر توڑا دل کرتا ہے کہ مصطفیٰ دی دعوت ہوئے اور رسول اللہ دے ہر قدم دے بدلے غلام آزاد ہون تے اونا تے دنیا دے غلام آزاد کی دینے تسی دعوت تے بلاؤ اسی لوگانو جہنم تو آزاد کریں. یہ ایویں گل نہیں ہے ایویں قدرہ نہیں ہوں دیا ایویں عزتہ اور آبرو نہیں ہوں دے بات کو سمجھے کیسی جناب صدات دے نال ہیں سجدہ دے نال ہیں تے بڑا احسان ہے نا اگر کوئی پڑھ سکتا ہے تے پڑھے. میرے امام اہل سنت فاضل بریلوی علیہ رحمہ اعلیٰ حضرت فتاوہ رضویہ شریف آپ نے جلد نمبر 21 دے اندر ایک گل وضاحت نہ لکھی کہ لوگوں اس وقت تک توڑا ایمان کامل ہو ہی نہیں سکتا جدو تک توڑے دل دے اندر اہل بیت دی محبت مکمل طور دے رائج نہ ہو جائے اور کس قدر رائج ہوئے فرمایا کہ سادات بچو اگر کوئی سادات عملاً کمزور بھی ہوئے انہوں پھر بھی سے رکھا تے بٹھاؤ پھر رسول اللہ محبت کر آگے بیکھو فتاوہ رضویہ شریف ایوے جذباتی بات نہیں کر رہا اور پھر اعلیٰ حضرت نے خود استعمل بھی کیتا استعمل بھی فرمایا کہ جدو آپ ایک پالکی جی بیٹھے نا تے کہارا پالکی چاہی تے لے کے چلے تے آپ نے فرمایا میری پالکی نو رکھو انہوں نے کہا حضور کی وجہ فرمایا میرا حکم ہے رکھو
انہاں جس ویلے رکھی تو انہاں کہا مینوں خوشبو آ رہی ہے تواڈے وچ کوئی سید زادہ ہے جڑے صرف لنگر دی اڈیق چ نے وہ تو نہ بولو باقی جنہوں گل سمجھ آ رہی محبت نال ذرا بابا دے بلند بولو سبحان اللہ آندیا کوئی نہیں مرن لگیا یہ گل دی گارنٹی ہے تے جو کوئی سبحان اللہ آندیا مر بھی گیا تے مڑ او دے لگا مرن بھی کسے دا فرمایا رکھو انہاں کہا حضور کی وجہ ہے فرمایا کوئی سید ہے ایک بندہ بولیا انہاں کہا مزدوراں کو کام کروائی دا ہے مزدوراں کو مزدوری کروائی دی ہے انہاں دی ذات نہیں پوچھی دی آپ فرمایا کہ اگر کوئی عام مزدور ہوئے تے او دے کو کام لے آ جاندہ ہے او دی ذات نہیں پوچھی دی لیکن سید زادیا تینو تیرے نبی دا واسطہ ہی سیدہ زہرہ دی ساتھ تیرے تطہیر دا واسطہ میں نو دس تو کون ہے ایک بندہ آکے ودیا حضور میں غریب ہاں سیدہ میرے کو مزدوری کراؤ آپ فرمایا سید زادیا مزدوری نہیں کروانی پہلے تیرا حق ادا کرنا ہے انہیں کہا کیویں کرو گے فرمایا وقت دا مجدد تینو اپنے کندیاں تے اٹھائے گا پالکی دے وچ بے تو میری جگہ تے بے آج امام اہل سنت آج لوگانو دو دو بندے کوئی ہاتھ چوم لون کوئی چار آنے پیسے آون لگ جان کوئی جناب گل سنن لگ جاوے وہ کاتوں باہر ہو جاندے نا وہ جناب سادات دے متعلق بکواس وہ اہل بیت اطہار دے متعلق بکواس ہر کسے دے متعلق بکواس سنو میں آج محفل پا کے کسے دا نام نہیں لینا اگر تسی وفا کی تھی اگے چلتے کوئی شعر بھی پڑھنے ہیں تو کوئی شہادت بھی ہو جائے گی لیکن گل ذرا توجہ نال سننا آج کسے نو کوئی ماڑا موٹا گل سنن لگ جائے نا کسے دا کوئی نا چل جائے تو وہ پھر پہلی فرصت وچ اہل بیت دے متعلق بکواس کرتا ہے کوئی آج اہل بیت دے وضو تے شک کرتا ہے کوئی طہارت تے شک کرتا ہے کوئی کسے گل تے شک کرتا ہے آؤ قرآن پڑھو قرآن کی فرمانا ہے فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا انما حسر احسار دائرہ ہے فرمایا ہر بندے نو حکم ہے تسی ناپاکی دے قریب نہیں جانا تسی پلیدگی دے قریب نہیں جانا تسی نجاست دے قریب نہیں جانا تسی برائی دے قریب نہیں جانا تسی آلودگی دے قریب نہیں جانا اور پلیدگی نو نجاست نو حکم فرمایا تو میری اہل بیت دے قریب نہیں آنا کوئی نہ گالی کوئی نہیں سمجھے سارے جتے پیر ایڈی بڑی کا ہر ایک نو حکم دیتا ہے رب نے اور سارے نو آکھا ہے بھی برائی دے نیڑے نہ جو ہے سارے نو رب کریم کی حکم دیتا برائی دے پلیدگی دے نجاست دے نیڑے نہ جو ہے تے نجاست تے پلیدگی نو کی حکم دیتا تو میرے نبی دے گھر والیاں دے قریب نہیں آنا سبحان اللہ انہاں دے قریب نہ آمین آج لوگ طہارت تے گل کر دینے کہ جی کربلا چ وضو نہیں آ تیمم نہیں آ میں کہا تسی پڑھیا نہیں میرے مصطفیٰ کریم فرمایا کہ حالت جنب دے اندر جدو کسے بندے تے غسل فرض ہوئے مسیطے نہیں آ سکتا مگر اللہ آنا و علی میں تیلی اس حالت بھی مسیطے آ سکتا وہ جندہ بابا ایڈا پاکے وہ دے پتران دی گل پہ کر دیو وہ وضو دے محتاج نے وہ طہارت دے محتاج نے اور ہر بندے نو تسی جان دیو جدو کوئی عورت بچہ پیدا کرے نا اور بچہ جنے چاڑی دے تائی نہ نماز نہ روزہ نہ حج نہ زکاة کچھ نہیں کر سکتی ہر ایک واسطے چاڑی دے واسطے لیکن حضرت ماں کون ہے خاتون جنت ادھر حسنین پیدا ہوئے نے زور دا وقت ہے سیدہ نے پتر نو لٹایا خود مسلح تے کھڑی ہو گئی اکھے انہاں دی طہارت وہ وضو دے محتاج نے وہ طہارتاں دے محتاج نے جنہاں نو رب پہ فرماوے وَيُطَّهِرَكُمْ تَطْهِيرًا محبوبہ تیری آل نو انج پاک کیتا ہے جویں پاک کرن دا حق ہوتا ہے آج بکواس کر دینے لوگ بیٹھ کے آلے بیت یا طہار دے متعلق کہ جناب وہ یہ تھا وہ فلاں تھا وہ فلاں تھا میں کہا سنوئے ساڑھا تے ایک کی عقیدہ اور ایمان ہے کہ جیدہ پنج تن نال پیار نہیں جیدہ پنج تن نال پیار وہ سارے پڑھ لو تیرا کوئی نہیں اچھی آواز نہ پڑھو جیدہ پنج تن نال پیار نہیں او دے کلمے تے اتباع
देखो ना ये सारियां मौजा ये सारियां बारां केड़ी गल दियां ने ये सारे ठाठ अज ये भी एक जानवर पैदा हो गया कोई आंदा जी इमाम हुसैन गरीब सन कोई आंदा मजलूम सन कोई आंदा जी बेचारे सन कोई मजलूम सन कोई फलां सन खबरदार मैं क्या हुसैन दे गुलामां दे गुलाम नहीं गरीब देंदे पैने वो गुलामां दे गुलाम जी दे नहीं गरीब होंदे वो हुसैन किवें गरीब हुसैन गरीब नहीं हुसैन मजबूर नहीं बल्कि हुसैन कुरान तो जुदा नहीं कुरान हुसैन हुसैन जानदा या अय्युहल्लज़ीना आमनुस्ताईनो बिस्सब्र वस्सलात के लोगो जदों औखा टाइम आवे नमाज ते सबर कोलों मदद मंगो इन्नल्लाह माअस साबिरीन अल्लाह सबर करन वालियां दे नाल इसकी मैं वजाहत अगे चलते करना गल की पे करते है कि जिदा पंज तन नाल प्यार नहीं ओदे कलमे ते इतबार नहीं ते जेड़ा चौं यारां दा यार नहीं ओ जेड़ा चौं यार नहीं ओ ते जन्नत दा हकदार नहीं और फिर सुनो आले बैत अतार दी शान सुनने वाले हो सुनो हजरत सैयदना सिद्दीक़ अकबर रदी अल्लाह तआला अन्हु आप मस्जिद के अंदर बैठे ने सामने मौला मुर्तज़ा तशरीफ फरमा ने आप गल इधर करते ने तकदे चेहरा अली नू ने फिर इधर बोलते ने फिर तेर चेहरा अली तकते ने फिर इधर फिर तकते ने हजरत उम्मुल मोमिनीन सैयदा तय्यबा ताहिरा आबिदा जाहिदा जनाब सैयदा आयशा सिद्दीक़ा सलामुल्लाह अलैहा आपने पूछा बाबा मैं अजीब मंजर वेनिया अजीब मुआमला है तुसी गल इधर करते हो वेंदे अली आलो गल इधर करते हो वेंदे अली आलो गल किसे नाल तकदे अली नो फरमाया बेटी तो मुस्तफा दा फरमान नहीं सुनिया की बाबा फरमाया मेरे मुस्तफा ने क्या है अन नजर अली इबादा के अली दा चेहरा तकना इबादत है फरमाया ये नहीं पढ़िया कि अली दा चेहरा तकना इबादत और कुर्बान जावा उम्मुल मोमिनीन दी शान ते साडे ते एहसान कीता ओना फरमाया कि बाबा अज ते अली मौजूद ने जेड़ा ओना दी ज़ियारत करे ओनू सवाब मिलेगा ओनू अजर मिलेगा जदों अली बज़ाहिर नहीं होणगे बज़ाहिर पर्दा कर जाणगे फिर लोग की करनगे फरमाया बेटी जिक्र अली के इबादा जेड़ा बंदा अली दा जिक्र करेगा अल्लाह ओनू सवाब नारा रिसालत नारा हैदर नारा गौसिया जेड़ा अली दा जिक्र करेगा अली दा नाम लेगा ओए जी दे बाबे दा जिक्र करना इबादत है जरा दस ते सही जिन्हों मेरा मुस्तफा फरमाए अल हुसैन मिन्नी व अना मिनल हुसैन के हुसैन मेरे चू मैं हुसैन चू जेड़ा मुस्तफा दे विचू है जेड़ा बंदा ओदा जिक्र करे कितनी इबादत है और फिर फरमाया मजेदारी ना गल सुनना आगे फरमाया अल हसन वल हुसैन सैयदा शबाब अहल जन्ना फरमाया हसन ते हुसैन जन्नती जवाना दे सरदार ने जन्नती जवाना दे सरदार ने जन्नत में तो किसी बुढ़े बंदे जाना नहीं किसी बुढ़े जन्नत जाना नहीं उत्थे तो सारे जवाना जवाना होना है
ہوں بڑھے بندے پریشان نہ ہوئے آکسن بھی کی گل پہ کر دیو ایویں ہی گل کیتی ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے مائیاں بیٹھی آئیاں تے سرکار گل کیتی فرمایا کوئی سے بڑھی مائی جنت نہیں جانا تے مائیاں رو پئیاں انہاں کہا یا رسول اللہ سی بڑھڑیاں کدے جیسا ہیں سرکار فرمایا اوے روو نا جنت وچ کسے بوڑھے نہیں جانا بلکہ جنت جیڑا جاسی رب جوان کرتے گل سی جنت میں جوان جاسن تے سارے جواناں دے سردار حسنین کریمین ہو سن جنہاں نو اللہ جنتاں دیا سرداریاں دے چھڑیاں انہاں نو دنیا دی سرداری انہاں نو دنیا دے کی لالچ نے انہاں نو دنیا دی حکومتاں دا کی تمائیں ایک گل تے یزید بھی کیتی ہے اس بھی آکھیا حسین تسی خاموش ہو جاؤ حکومتی معاملات مداخلت نہ کرو تسی جو چاندے ہو گورنری چاہی دیئے میں دینا اگر تو انہوں پیسہ چاہی دے میں دینا تو انہوں کوئی حکومت چاہی دیئے میں دینا لیکن میرے معاملات مداخلت نہ کرو آپ نے فرمایا ذلیلہ دنیا نو یہ تھی دسنا چاہنا کہ نکل کر خانقاہوں سے ادا کر رسم شبی اوسا کیا حسین فورس میرے کوڑے فرمایا دنیا دے کتے نانے مصطفیٰ دا کرم میرے کوڑے انہیں کہا حسین حکومت میرے کوڑے آپ فرمایا دنیا دے کتے حیدر کرار دی شجاعت میرے کوڑے انہیں کہا حسین دولت میرے کوڑے فرمایا امی فاطمہ دا صبر میرے کوڑے لوگوں حسین نو مجبور نہ سمجھا جے حسین نو جناب کوئی بندہ جناب قریب نہ سمجھے میں تو اجنال گل کرنا چاہنا میں پہلے قرآن جو حوالہ پیش کیتا ذرا دسو کہ جدو حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے دریائے نیل نو رکا لکھیا دریائے نیل حکم منیا کہ نہیں منیا علماء بیٹھے آ گیا جدو عمر فاروق آپ نے خواہد رکا لکھیا دریا حکم منیا کہ نہیں منیا جدو جنید بغدادی علیہ رحمہ آپ نے مسلح پانی تے پایا انہیں حکم منیا کہ نہیں منیا جدو خضر علیہ السلام کشتی دا پھٹا کھچیا پانی حکم منیا کہ نہیں منیا جدو خواجہ معین الدین چشتی اجمیری انا ساگر تلاب تے آپ نے لوٹا دے کے بھیجیا پانی حکم منیا کہ نہ منیا وہ لوگ کو دسو تے سہی جدے غلامہ دے غلامہ دی شان ہے وہ جدے غلامہ دے غلامہ دا پانی حکم پیا مندہ ہے اگر حسین اشارہ کردہ فرات حکم کیا میں تخیلات سوال کیتا مالکہ موسیٰ علیہ السلام دی قوم تریائی تو پانی دیتا تو خود فرمایا فن فجرت من حسناتا عشرتا اینا کہ جناب انہوں نے پانی تے جدو آسا ماریا پتھر تے پانی دے 12 چشمے جاری ہوئے یا اللہ جدو اسماعیل علیہ السلام اڈیاں رگڑیاں آپ زمزم جاری کیتا یا اللہ جدو تیرے محبوب صلی اللہ علیہ وسلم دے غلام پیاسے ہوئے تو 50 انگلاں جو پانی دیا نارا جاری کی دیا پر مالکہ جدو کربلاج علی اصغر اڈیاں رگڑ داریا او دو پانی کیوں نہیں ملیا جدو حسنین کریمین دے بچے پیاسے شہید ہوندے رہے جدو علی اکبر جوانی قربان کی تھی او دو پانی کیوں نہیں دیتا رب العالمین نے فرمایا سوڑ او مالکہ میں مالکہ میرے کل موسیٰ پانی منگیا میں دیتا اسماعیل دی ماں پانی منگیا میں دیتا محبوب دے غلامہ پانی منگیا میں دیتا پر حسین صبر دے اس مقام تے سی کہ حسین پانی نہیں منگیا بلکہ ایک ایک نو قربان کردہ جاندہ سی پھر میرے والے تک کے آندہ سی مالکہ جے تو انج راضی ہیں پھر موی راضی اور جاٹ بولے نے میرا زور لواتے اور بولتے رہے پہلو ٹھنڈے ٹھنڈے دے کوئی نہ بولے انہاں کہہ دے تو ہے میں راضی ہیں پھر میں راضی ہیں لوگوں یہ کیونکہ حسین قرآن تو جدا نہیں قرآن حسین تو جدا نہیں ان اللہ ما صابرین اس واسطے جدو امام علی مقام آپ کربلا گئے اے مولویاں کو مسئلہ حل نہیں ہویا کسی آکھیا پانی منگیا کسی آکھیا جناب مجبور آئے کسی آکھیا مظلوم آئے کسی آکھیا امام غریب ہے نانا اے پھر صوفیاں حل کیتا میاں صاحب گل کیتی ہو نہ کیا طاقت ہوندیاں زور نہیں لایا حسین مجبور نہیں اے سن لو اگلے جمعہ تے پکا لو سارے طاقت ہوندیاں زور نہیں لایا بیٹھے من رضائی دنیا تو پیاسے چلے اج دین دنیا دے سائیں اے حسین
کہ طاقت ہوندیاں زور نہیں لایا بیٹھے من رضائیں اوہ دنیا اتو پیاسے چلے آج دین دنیا دے سائیں 2 محرم الحرام آپ کربلا پہنچے نے پھر جناب ڈیرے لگ گئے ٹیبل ٹاک مذاکرات شروع ہو گئے 7ویں محرم نو حکم آ گیا یزید دا آج کل بڑے جانور ایسے بھی نے جیڑے یزید نو بچانا چاہتے نے یزید نو امیر المومنین بنانا چاہتے نے یزید دا کوئی قصور نہیں یزید دا کوئی قصور نہیں میں کہا 7ویں محرم نو جدو ابن زیاد حکم کر لیا وہ حکم نامہ پڑھ کے ویک انہیں کی لکھیا انہیں آکھیا گل سن لو اگر حسین بیت واسطے تیار نہیں ہوندہ پھر انج کرو کہ پانی بند کر دیو آرڈر کی ہویا کہ کتے پیئے جانور پیئے کسی کو منع نہ کیجیو پر زہرا کے لال کو ایک بوند پانی نہ دیجیو اے حکم جاری یزید کیتا انہیں آکھیا جناب پانی 7ویں محرم نو بند ہویا لیکن انہاں نو کی پتا ہوئے کہ یہ خاندان نبوی دے پھولنے انہاں نو پانی دی ضرورت کوئی نہیں 7ویں نو پانی بند 8ویں 9ویں 10ویں دی رات مسلمان بھائیو میں آخری گل کرن لگا توجہ نال سننا جس ویلے میرے آقا حسین تے پانی بند ہویا 10ویں دا دن چڑھیا ادھر نکارہ جنگ بجیا شہادتاں شروع ہوندیاں نے پیاں لوگوں 3 دن دے دریائے سید ہویاں سب دیاں خشک زبانہ پھر بھی ود ود جانا دیتیاں میرے غازیاں شیر جوانا آگا لے سادات عدب کرن دی وجہ ہے کہ 3 دن دے دریائے سید ہویاں سب دیاں خشک زبانہ اور پھر بھی ود ود جانا دیتیاں میرے غازیاں شیر جوانا آج صاحب اولاد بیٹھے ہو اگر اولاد آئے ہو پتر لیٹ ہو جاوے ماں باپ پریشان ہوں دینے پتا کرو پتر کیوں نہیں آیا فون کرو کہ اگر کل آ جاوے پھر آدھنے خیال نہ جاویں سفر کری لیکن قربان جاواں حسین تیری عظمت تے جنہیں 18 سال دا بھی تیار کرتے گھلیا 16 سال دا بھی تیار کرتے گھلیا جیڑے ٹور کے گئے گھوڑے تے بہ کے گئے وہ گھوڑے تے بھیجے جیڑے ٹور نہیں سڑ سکدے انہاں نو ہتھی چاہ کے حسین میدان ایتھے روڑا پیا انہاں کیا پانی منگن گیا میں کیا پانی منگن نہیں گیا حسین آکھیا مالکا جڑے گھوڑے تے بہ کے آ سکتے سن گھوڑے تے گھلے نہیں جڑے ٹور کے آ سکتے سن ٹور کے گھلے نے مالکا نہ اے گھوڑے تے بہ سکتا ہی نہ اے ٹور سکتا ہے اے 6 مہینے دا میرا علی اصغری اے میں ہتھا تے چاہ کے لے آیا لے مالکا اے بھی قربان کر چھڑیا کہ تیری رضا ہے میں قبر کھود اصغر دی سید ہتھی دفنا دیتا لے مالکا جی میں رضا تیری دامن چھاڑ حسین آج ویکھ لو کدے کسے نے آدھے پتر دانا یزید نہیں رکھیا کسے نے شمر نہیں رکھیا کسے نے ذلجوشن نہیں رکھیا کسے نے حسین نہیں رکھیا جدو آخری بار تیار ہون لگے نے امام زین العابدین آکھیا بابا اے نہ مینوں نہیں چھڑنا فرمایا پترا نانا اے تے رضا مان کے بیٹھا وام اے تے میں اللہ دی رضا واسطے بیٹھا اے کون نے تینو ہاتھ لا جان پترا اے جڑے 18,000 دا لشکر سانو ختم کرنا آیا ہے اے سارے ختم ہو جان گے اور میرے حسنی بھی رہن گے حسینی آج بیٹھ لو فرمایا پترا اینا مک جانا ہی میرے حسنیاں بھی رہنا ہے حسینیاں بھی رہنا ہے اس واسطے جدو 9ویں تے درمیان 10ویں تے درمیانی رات آئی ایک گل سنو آپ کو ایک جن آیا جدا نام زعفر ہے وہ آکے عرض کردہ ہے آقا میں نو پتہ لگیا ہے کہ توڑے تے پانی بند ہو گیا حضور میں نو حکم دیو میں انہاں دے سر قلم کر دیوام میں انہاں نو قتل کر دیوام میں اپنی فوج نال لے کے آیا آپ دے چہرے تے جلال آیا فرمایا جنہ کی گل کیتیا میں حسین میں اسلام دے پرچم نو بلند کرن آیا میں دنیا واسطے نہیں آیا کسے نو قتل واسطے کرن واسطے نہیں آیا میرا تے مقصد ہے یہ اے ہو شرط سی نانے دا دین رہ جائے او دیان رہ جائے او دی شان رہ جائے بھاوے لٹی جائے جو کو حسین دیا پر نانے دا زندہ اسلام
किवें हो सकता है तू इन्हां नूं कतल करे ते नजर भी ना आवे। उन्हें फिर हाथ जोड़े ने, आका एक खिदमत होर ले लो। फरमाया की पुछना की आना चाहना है? उन्हें आख्या आका मैं इत्थे टोए मारना, तुहाडे खैमियां दे गिरद वड्डे वड्डे खड्डे मार देना, मैं फिर जनाब फुरात ते जावांगा, मैं अपने मोढे दी ढाल लावांगा, मोढे दी ढाल ला के पानी इधर मोड़ देवांगा, तुहाडे खैमियां दे करीब पानी आ जाएगा, तुसी भी पी लेना, बच्चे भी पी लेंगे। आका हुसैन मुस्कुराए, फरमाया होए जिन्ना जिन्ना वाली कीती आ, तू फुरात ते जावे, मोढे दी ढाल आवे, फुरात आ सकदा है। मैं हुसैन आ, मैं इशारा करा मेरे कदमां च हौसे कौसर, मैं इशारा करा ते हौसे कौसर भी आ सकता है। फरमाया ए नहीं, ए ते रजा मान के बैठा हुआ। मुसलमान भाइयों 10वीं का दिन चढ़िया, जदों सारे जनाब शहीद हो गए, आका इमाम अली मकाम आप दे दीगर रुफाका शहीद होए, किवें बयान करिए ओ वक्त की होएगा जदों आप दी हमशीरा रात नूं जदों फिर टाइम होया, जदों सारे कूफी सो गए, आप खैमियां चों बाहर आईयां, रात पई तरीकी छाई, जदों सौ गई कुल खुदाई, खैमियां विचों एक बीबी बाहर आई, ओए लाशां नजरी आया हर पासे, जदों चौं पासे नजर दौड़ाई, ओए करबल दा मैदान डरावना, विच गुप अंधेरी रेने लाशां विच पईयां, एक लाश इमाम हुसैन। ए दुखो ना भैणा को पुछो जिन्ना भाग भाई कुर्बान होंदे वेखे, जदों इमाम जान लगे ने आखिरी सलाम कीता, हमशीरा रो के दुआ की, भैन ने गल च बाइयां पाइयां, रो के आंदी वे अली ते पुत्रा एक दुआ कर जा, तेरा इम्तिहान खत्म होने वाला ही, मेरा इम्तिहान शुरू होने वाला है। वे वीरा जदों तुहाडे सिर बुरी दा लाशे वेखा, जदों मेरे हत्थां च बेड़ियां होण, इमाम ज़ैनुल आबिदीन बीमार नूं बेड़ियां पवाइयां जान, जदों सईदा सकीना एक 6 साल दी बच्ची दे कन्ना चों कांटे खिंचे जान, जदों साडे खैमे जलाए जान, वीरा दुआ कर जा मेरे सपाए सबात नूं लग़ज़िश ना आए। इत्थे किसी की माड़ी जी लड़ाई हो जाए, बड़े बड़े मुअज़्ज़ज़ लोग वेखे ने, औरतां नहीं ख्याल करदियां दुपट्टे दा, नहीं ख्याल करदियां अपनी चादर चार दीवारी दा, बाहर आंदियां ने मिन्नतां करदियां ने, नहीं मेरे वीरां नूं बचाओ, वे मेरे भाइयां नूं बचाओ। पर कुर्बान जावां आहले बैत दियां खवातीन ते कि जिन्हां ने कुर्बान सब कराए ने, पर खैमियों बाहर कदम नहीं लियांदा, पर्दे च रहियां। और एक शर्त सी लोगों, सब कुछ कुर्बान करा के अगर मैं शहादत पेश करा तो वाला चला जाऊंगा, बड़े मुख्तसर कि खेती अली की कट गई और बस्ती उजड़ गई, करबला में ज़ैनब हुसैन से बिछड़ गई। लोगों सब कुछ होया, सारा कुछ कुर्बान किया। अज दे भी जेड़े सैयद हैं, साडे जेड़े सादात हैं, इन्हां दा अदब भी उंजे ही जरूरी है जिवें मुस्तफा करीम दा अदब जरूरी। जज्बाती बात नहीं कर रहा, बात कोई आखे नहीं जी जज्बात गल कर दे, ना ना ये नहीं। मेरे मुस्तफा करीम खुद दुआ फरमाई, या अल्लाह मैं अपनी आहले बैत नाल प्यार करना, जेड़ा इन्हां नाल प्यार करे तू भी उन्हां नाल प्यार कर, और फिर जिन्हां नाल अल्लाह प्यार करे, अल्लाह दा रसूल प्यार करे, ओदी बख्शिश ते मगफरत विच कोई शक रह सकदा? और जेड़ा बुग़्ज़ रखे, फरमाया जेड़ा मेरी आल नाल बुग़्ज़ रखे, जेड़ा इन्हां नाल अदावत रखे, जेड़ा दुश्मनी रखे, जेड़ा इन्हां दे खिलाफ बकवास करे, या अल्लाह मैं भी उन्हां नाल नाराज़ हाँ, उन्हां नाल तू भी नाराज़गी दा इजहार फरमा। बल्कि सवाए के मोरका दे अंदर हदीस पाक मौजूद है कि सरकार फरमाया जिंदे दिल च मेरे आहले बैत दा बुग़्ज़ है ना, वो मरेगा, जदों भी मरेगा या काफर मरेगा या यहूदी होके मरेगा, और जेड़ा मेरी आहले बैत दी मोहब्बत मरेगा वो जदों भी फौत होएगा शहीद होएगा। बस काम इतना ही, मोहब्बत करनी है, प्यार करना है, आहले बैत दे गुलाम बनना है। हुण एक नाथ खां पटरा पढ़ रहा ना कि उस कुत्ते नूं वड्डा कोई नहीं मारदा जिंदे गल च पटा होवे,
تے ساڈے گل وچ سادات دا پٹا ہوئے دنیا چ بھی کسے نہیں پوچھنا قبر چ بھی کسے نہیں پوچھنا حشر چ بھی کسے نہیں پوچھنا سبحان اللہ اوتھے بھی یہی ہے سیدہ خاتون جنت خود میں جڑا پہلے واقعہ تو اشارہ تن کیتا آپ جس میں مولا مرتضیٰ فرمایا نا میرا دل کردا آپ فرمایا دعوت کرو دعوت ہو گئی کھانا کھادا اور جنتی کھانا کھلایا گیا جس ویلے جان لگے نا تو سیدہ پاک مسلح تے ہوئیاں تے عرض کردیاں نے مالکہ ہن مہربانی فرما فوراً جبریل آئے کہ آقا حضرت عثمان غنی نے تواڈے آمن تے ایک دنیا جو غلام آزاد کیتا ہے نا تے سیدہ دے گھر آئے ہو تواڈے آمن تے جامن دوواں دے جتنے قدم بڑے نے ہر قدم دے بدلے اللہ نے 1 لاکھ بندہ جہنم تو آزاد کیا کرم ہے ساڈے تے یہ مہربانیاں نے اللہ میری تواڈی حاضری قبول فرمائے اور جتنے آئے ہو سانو سارے نو اللہ اہل بیت دی محبت اور عقیدت نصیب فرمائے اللہ تعالیٰ سادات دا سایہ ساڈے سراں تے قائم دائم فرمائے اور میرے شہنشاہ دے گلستان نو سدا آباد فرمائے دعا کرو ہر ایک بندے دا دل ہوندا ہے نا خوش ہوندا ہے کہ جدو گلستان وچ پھل پھل لگدے ہیں اللہ میرے شہنشاہ دے گلستان وچ پھل لاوے انہاں نو پھل لاوے یارو انہاں نال باہر اج اسی کی ہیں اسی کی ہیں ساڑی کی ویلیو ہے کون ہے کاشف خیال کوئی نہ جاندا آج شہنشاہاں دا کرم ہویا تواڈے سامنے بیٹھے انہاں نے مہربانیاں کیتیاں تسی سنن لگ گئے اسی سناون لگ گئے کوئی حیثیت نہیں لوگو اس بندے دی کوئی ویلیو نہیں ہوندی جندے مگر کوئی نہ ہوئے وہ آندے نے کلا رخ بھی نہ ہوئے تے سانو ستہ ہی خیران ہے جندہ سائیں مگر ہوئے بس یہی درس ہے کہ وفا کر جاؤ اور دعا کر جاؤ اور اللہ کریم انہاں دے صدقے ساڈے تے بھی کرم رکھے وما علینا جے سہانے جڑے چمکا جن کے نانا نبی اور بابا علی جن کے نانا نبی اور بابا علی اس حسین بری ہے در پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ یا سلام جزانا من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما
عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وكب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم إن رحمة الله قريب من المحسنين دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام وآخر دعواهم أن الحمد لله رب العالمين وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد अलहम्दुलिल्लाह शरीफ के 3 दफा कुल शरीफ पढ़ लो सारे